موضوع میرا نہیں لیکن میں گل سمجھا موسیٰ علیہ السلام مصر تو مدین تشریف لے گئے نا بے سر و سامانی دے عالم دے اندر تے اس کنویں ہوتے پہنچے مدین دے کنویں ہوتے اگے دیکھ دے کی نے دیکھ دے نے کہ لوگ اپنی بکریاں نو پانی پلا رہے نے لوگ پانی پلا رہے نے اپنی بکریاں نو اور دو لڑکیاں او دور تھوڑیاں جہاں کھڑیاں نے اپنی بکریاں نو لے کے تے او کنویں دے نیڑے نہیں آن دے رہی. اللہ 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 دا قرآن ارشاد فرما رہا وَلَمَّا تَوَجَّهَ تِلْقَاءَ مَدْيَنَ قَالَ عَسَىٰ رَبِّي أَن يَهْدِيَنِ السَّبِيلَ سواء السبيل ولما ورد ماء مدين وجد عليه أمة من الناس يسقون ووجد من دون امرأتين تذودان. حضرت موسیٰ علیہ السلام کنویں پہ پہنچے دیکھ لے مدین دے لوگ اپنی بکریاں نو پانی پلا رہے ہیں اور کنویں تو پانی بھر رہے ہیں عورتیں بھی پانی لے جا رہی ہیں مرد بھی پانی لے جا رہے ہیں. دو لڑکیاں تے بیبیاں تھوڑی جہیاں گڑالیاں اپنی بکریاں نو روک رہی ہیں کنویں دے نیڑے نہیں آن دے رہی ہیں. اللہ اللہ جل چلوائے لوگ پانی پلا حضرت موسیٰ علیہ السلام انہاں دو لڑکیاں کو پوچھ دے قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير. سبحان اللہ. گلا میرا خراب ہے تھوڑا ٹھیک ہے تسی اونچی آکھو سبحان اللہ. موسیٰ علیہ السلام نے ماجرا ویکھیا سارے لوگ پانی پلا رہے ہیں اے دو لڑکی اپنی بکریاں نو روک رہے ہیں نہیں آن دیندیاں. جانے جواب دیتا کنویں اتے لوگ موجود ہوندے نے ہر قسم دا بندہ موجود ہوندا اساں صرف نازک عورتاں جڑے ویلے سارے علاقے دے گاؤں دے بندے شہر دے بندے پانی پلا دندے نے نا اپنے چروایا تے جانوراں نو اللہ اللہ پانی بھر لیندے نے جڑا بچیا کھجیا پانی ہے او اساں اپنی بکریاں نو پلانیاں. حضرت موسیٰ علیہ السلام انہاں لوگاں دی طرف چلے گئے. اللہ اللہ کہنے لگے او اللہ دے بندے انہاں بچیاں دے بکریاں نو کیوں نہیں تسی پانی پلان دیندے. اللہ اللہ انہاں کو بڑی عجیب گفتگو کیتے کہنے لگے جے ایڈا ہی خیر خواہ آ گئے نا آپ کنواں چلا کے ڈول کھچ کے انہاں دیاں بکریاں نو پانی پلا دینا. جے ایڈی تینوں ہمدردی آ گئی ہے نا جے ایڈا ہی تو خیر خواہ آ گیا ہے انہاں کو تے اے پتہ نہیں سی حضرت موسیٰ کریم اللہ ہے. مفسرین لکھتے ہیں آدمی وہ کنواں گیڑدا سی نا کھچدا سی پانی کھڑدا سی اور موسیٰ علیہ السلام ایک ہاتھ نالو پانی دے کنویں وچوں بہر کنڈیل دے اندر دا